والسلام علیکہ یا رسول اللہ، ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو، ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو۔ محبت دا انداز ہے وے، محبت دا کمال ہے وے کہ جناب 400 سالہ عبادت تے جدو حضور دی بارگاہ دے اندر صحابہ عرض کی تھی نا، سونیا لجپال آقا ساڑی دا عمر ہی 60 سال ہے، 70 سال ہے، تے اساں دا 400 سال نہ عمر پائیے تے نہ اونا دی عبادت دا مقابلہ کر سکیے، تے محبت دا عالم پھر پتہ کی ہے حضور دا، تے حضور فرمایا پریشان نہ ہو میرے صحابہ، میں قیامت تک واسطے اپنی امت نو اے رات عطا فرما دینا وا، 2 رکعت نفل پڑھو، 400 سالہ عبادت دا ثواب پاؤ۔ اے محبت ہے، اے پیار ہے، اے چاہت ہے، جیڑی چاہت اللہ دے حبیب نے اپنی امت نال کیتی ہے۔ ہمیں رکھتے ہیں نظروں میں، محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو، وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر، وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر، کوئی لاؤ مثال ایسی، شرافت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، محبت ہو چلے، ہمیں رکھتے ہیں نظروں میں۔ ہاں انج دا ماحول بنے نا، انج دا ماحول بنے تو پھر زیادہ مزہ آئے گا، زیادہ خوبصورت ماحول بنے گا۔ جدو سارے حاضری لگے گی نا تو پھر زیادہ فرشتے جڑے آئے ہوئے نا، نزول ہویا فرشتیاں دا، ایتھے بھی بیٹھے نے، لیکن سانو نظر لیکن سانو حضور دسیا ہے، جتھے عام روٹین دے اندر رب رسول دی محفل ہوئی ہوئے نا، اوتھے بندیاں نال چوکے اللہ دے فرشتے آندے نے، تے جے شب برہادی رات ہوئے، تے جتھے شام غروب ہوئے، سورج غروب ہوئے، تے فوراً شب برات دی خصوصیت ہے کہ اللہ دے نورانی فرشتے زمین تے آ جاندے نے، ویکھدے نے کیڑا بندہ کی پیا کردا ہے، کیڑا بندہ قیام دے اندر ہے، کیڑا بندہ رکوع دے اندر ہے، کیڑا بندہ سجدے دے اندر ہے، کیڑا بندہ باہر پھٹے دے بیٹھا، کیڑا بندہ چاہ پی رہا، کیڑا بندہ دنیا داری دے گپاں ماردا پیا، کیڑا بندہ اپنا ٹائم ضائع کردا پیا، کئی بلی جناب اپنے اپنے کاماں نوں لگے نے، تے پھر فرشتے بھی ویکھ رہے ہون گے اللہ دے گھر وچ کچھ حضور دے غلام اپنی محبت دا اظہار پیا کردے نے۔ ہمیں رکھتے ہیں نظروں میں، محبت ہو تو ایسی ہو، اے بچے دی بھی اپنی محبت ہے، ہن کی کر سکی ہیں، ذرا تسی پڑھو، ہمیں رکھتے ہیں نظروں میں، محبت ہو تو ایسی ہو، اشارہ جب وہ فرمائے تو پتھر بول اٹھتے ہیں،
اشارہ جب وہ فرمائے تو پتھر بول اٹھتے ہیں، نبوت ہو تو ایسی ہو، رسالت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں محبت ہو۔ اینج دا نبی بھی کوئی ہے اینج اشارہ کرے تے چند دے دو ٹکڑے، اشارہ کرے تے پتھر بول پین، اشارہ کرے تے اینج دی نبوت اور اینج دی رسالت کسے اور نو اللہ نے عطا نہیں فرمائی۔ جو رسالت اور نبوت اللہ دی ذات نے اپنے سونے تے لاڈلے نبی نو عطا فرمائی ہے۔ ذرا بولو سبحان اللہ۔ اور ایک شعر اور سناؤنا تو انہوں، کیا بات ہے، توجہ میری طرف رکھا ہے، بڑا پیارا شعر ہے، بڑا سونا شعر ہے، محبت نہ سنو گے تو انہوں چاس بھی آئے گی، مزہ بھی آئے گا۔ بنا دیتے ہیں سائل کو سکندر وہ زمانے کا، بنا دیتے ہیں وہ سائل کو سکندر زمانے کا، کریمی ہو تو ایسی ہو، سخاوت ہو کریمی ہو تو ایسی ہو، اللہ حق چاریہ زندہ باد زندہ باد۔ حضرت ابو ہریرہ آئے حضور دی بارگاہ دے اندر آ کے عرض کی تھی، سونیا کوئی شے یاد نہیں ہوندی، کوئی شے یاد نہیں ہوندی۔ حضور فرمایا ہن آ تو اوتھے گیا جی تو خالی، تے حضور نے نا اپنی نبوت دی نگاہ ماری، حضرت ابو ہریرہ دی طرف نبوت دی نگاہ نال ویکھیا اور فرمایا اپنا دامن پھیلا۔ حضور نے ایسا نوازیا حضرت ابو ہریرہ آپ فرماؤندے نے 6 لاکھ حدیثاں میں نو یاد ہو گئیاں، کوئی حدیث کدی پلی نہیں سی۔ کنیا جی 6 لاکھ حضور دی حدیثاں حضرت ابو ہریرہ نو، تے اے آگ جدوں حضور دی بارگاہ جے کوئی سائل آ جائے نا، کوئی منگتا آ جائے، کوئی سائل آ جائے، جس چیز دا طالب ہوئے گا اللہ دی حبیب او عطا فرمان گے اور پھر وقت دا بادشاہ بنا کے کلن گے۔ اے ہی فرمایا بنا دیتے ہیں سائل کو سکندر وہ زمانے کا، کریمی ہو تو ایسی ہو، سخاوت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو، ہمیں وہ اپنا کہتے ہیں، ہمیں وہ کون حضور فرما رہے ہیں، ہمیں وہ اپنا کہتے ہیں۔ میری امت یا اللہ رب حبلی میری امت دی بخشش فرما، میری امت دی بخشش فرما، جتھے بھی جان اللہ کو گئے جلوے کیتے دیدار کیتا اوتے بھی یہ عرض کیتی یا اللہ میری امت دی بخشش فرما۔ اے محبت ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے
ہے نظروں میں. اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے اللہ رب العزت تہاڈی تے میری حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے جیڑی اج اسی محفل سجا کے بیٹھی ہو. حضرات جی وقار دو چار گلاں تہاڈے نال کرنیاں نے. کاش کہ گلاں سن کے دل دی دنیا بدلے. اسی اج رات توبہ کریے اور ایسی توبہ کریے. توبہ دا ول بھی دساں گے طریقہ بھی دساں گے کہ توبہ کیویں کری دی ہوندی ہے. تو اس تو پہلے کہ توبہ دی چار گلاں بھی کر لیں ذہن تو بنا لئیے. کیوں جی پہلے توبہ دا ذہن بنائیے تو پھر توبہ دا ول بھی سیکھنے ہاں. توبہ دا طریقہ کی تو رات کیڑی ہے توبہ والی. کیڑی رات ہے جی جیڑی اسی توبہ کدی نہیں کیتی ہے. جیڑی اسی کدی بھی نہیں کیتی ہے گی. جے کر لو تو پھر اے جویں دی رونق ہون بنی ہے تو اے ہر 5 نمازاں چ بنی ہوئے. ہاں ہر 5 نماز یہ رونق بنی ہوئے. اللہ رب العزت دی ذات نے نا قرآن مجید دے اندر ارشاد فرمایا. اس آیت دا ترجمہ سنیا ہے کتنا پیارا ترجمہ ہے. اور اللہ رب العزت نے بھی اپنی محبت دا اظہار کس طرح فرمایا سورہ فرقان ہے پارہ نمبر 19 ہے. اللہ فرمایا الا من تاب و آمن وعمل صالحا من ذکر صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات. فرمایا جو توبہ کرے اور ایمان لائے اور اچھے کام کرے. کی فرمایا جو توبہ کرے اور ایمان لائے اور اچھے کام کرے ایسے لوگوں کی جو برائیاں چل پنجابی آسان کریے. جڑا بندہ چنگے کام کرے جڑا بندہ اچھے اعمال کرے اور توبہ کرے پکی تے سچی اس بندے دے جننے بھی گناہ نے اللہ فرما رہے یبدل اللہ سیئاتہم حسنات. اسی سارے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر چھڑا گے. اے خدا دیو بندیو کتھے لگے پھر دیو ہیں. قرآن پڑھو یار قرآن پڑھو. قرآن دا انداز چیک کرو. اللہ رب العزت دی ذات دی محبت چیک کرو. اپنے بندے واسطے محبت دا انداز چیک کرو. کی فرمایا ایک واری توبہ کرنا تہاڈا کام ہے. او جڑے تسی گناہ کیتے نے نا اسی او کھو کھاتے نہیں چھٹنے. جڑے تسا گناہ کر لے اسی او کھو کھاتے نہیں بلکہ اونا گناہاں نو یبدل اللہ سیئاتہم حسنات. جڑے تسی برے کام کیتے نے اسی نیکیاں دے اندر تبدیل کر چھڈاں گے. ہن کسی نو کوئی ذوق نہیں کسی نو کوئی شوق نہیں ہے گا کہ اسی اپنے پیڑے کماں نو نیکیاں دے اندر تبدیل کر لئیے. کیوں جی یہ شوق دا پیدا کرنا پینا نا. یہ ذوق دا سانو پیدا کرنا پینا کہ ہون پتہ دا سارے انہوں ایک ڈشر ہی کالے کنے کو پرے نے. میں نو بھی اپنا پتہ ہے میں کڈے کو پانی چے ہاں میں ہاں بڑا گنہگار ہاں. ٹھیک ہے گل ہے کہ یہ ہون آپ ڈشر کدوں کھولنا ہے کدوں ویکھنا ہے گا کہ کی کر کے آئے ہیں اسی تے کدوں اسی اندے تے جناب لکیراں پھیرنیاں نے. بس آج تو بعد نہیں آج تو بعد ایک کام نہیں کرنا چاہے جو مرضی ہو جائے. آج تو بعد جے اگر کوئی بندہ نشہ کردا پکی توبہ کرا تو بعد نشہ نہیں کرنا. کوئی بندہ تاش کھیڑدا آج تو بعد تاش دے اڑے تے جوا لانا. آج تو کوئی بندہ بلیڈ کھیڑدا ساری دیہڑی نمازاں دے ٹائم ضائع ہو رہے ہیں اوتھے جناب جوا لگ رہا جو بھی. آج تو بعد پکی توبہ کرے آج تو بعد اس اڈے تے ہی نہیں جانا جتھے جوا لگدا. ٹھیک ہے پکی توبہ کرے. وہ بھی بندہ توبہ کرے جڑا بندہ جھوٹ بولدا ہے اور پکی توبہ کرے گے یا اللہ آج تو بعد میں جھوٹ بول کے سودا جھوٹ بول کے میں کوئی نظام خراب نہیں کراں گا. جھوٹ بول کے کسی مومن بھرا دا دل نہیں توڑاں گا. یہ ڈسٹر دے لیکاں اسی کدوں مار رہی نے. اللہ دی رحمت طلبگار ہے ساڈی. اللہ تا فرما رہا آؤ بیلیو اور جیویں دے مرضی گناہ کیتے آؤ تو صحیح نہ او میں گناہاں نو نیکیاں دے اندر بدل چھڈاں گے. او بس کر میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ کی فرماؤندے نے آپ فرماؤندے نے بس کر میاں اے محمد بخشا
ते मोड़ कलम दा घोड़ा सारी उम्र ए दुख नहीं मुकने ते वर्का रह गया थोड़ा। आसो तुम इतने आओ ना, उत्थे पिछा ना तकरीर इतने की तो बह पिछा गए हो, नहीं मज़ा तो नहीं ना, इतने आओ। गल ए वे मेरे दोस्तों सजनों तवज्जो मेरी तरफ करो। ये तवज्जो असी कदों करनी हैगी पिछा, किसी की लंघी 50 तो किसी की लंघी 60 तो किसी की लंघी 70, ये कदों असी पिछा नज़र मारनी है, कदों असी अपने गुनाहां नूं नेकियां दे अंदर तब्दील करना है। मैं कहना वो रात अज आ गई, और रात अज आ गई है। ये समझो कि खसूसी पैकेज अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात दा जिहड़ा सानू अता फरमाया है, इस रात दे अंदर रब नूं राज़ी करो, और रब दियां रहमतां पहले ही तुहाड़ियां मुंतज़िर ने। अल्लाहु अकबर। हुण अगली गल मेरा तवज्जो नाल सुनो, जदों बंदा तौबा करदा है तो रब राज़ी किन्ना हुंदा है। आ गल सुनो, बड़ी मज़े वाली गल है। जदों बंदा पक्की ते सच्ची तौबा करदा है, अल्लाह किन्ना राज़ी हुंदा है, अल्लाह किन्ना राज़ी हुंदा। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। हुजूर इमामुल अंबिया आप दी हदीस पा के हुजूर इरशाद फरमाया, तवज्जो मेरी तरफ, बच्चा बैठ जा, शाबाश। जेड़ा कोई बच्चा तंग करे ना, वड्डा बंदा उन्होंने बाह देवे, मेहरबानी। अच्छा, हुजूर इरशाद फरमाया कि एक बंदा उनके कोल ऊँट है ते नाल उनदे ते समान उन्हें लद्या, खाण पीन दा साजो समान, ते निकल पिया रखते सफ़र बन्निया ते सहरा दे विचकार पहुँच गया। ना दूर तक पानी, ना दूर तक साया, ना दूर तक खाण पीन दा साजो समान, ना कोई सवारी, कोई चीज़ भी। सहरा दे विचकार पहुँच गया। हुजूर फरमाया वो बंदा उथे झट सुता, अख लग गई होंदी, जदों उठिया ऊँट भी गैब, समान भी गैब, हर शै खाण पीन दी गैब हो गई। हुण जदों हर शै गैब हो गई, बंदा उठिया तो उन्हें वेख्या तो मैं मेरा की बनया, हर शै गैब हो गई, इत्थे तो ना पानी लभना, 4 घंटे 5 घंटे 10 घंटे सबर कर लेगा, 20 घंटे चौखा सबर कर लेगा, तो पानी ना मिलिया तो बंदा है, खाना ना मिलिया तो बंदा गया। वो हुण जनाबे वाली हुजूर फरमाया, वो हुण परेशानी के अंदर बैठा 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 सोचदा सोचदा इत्थों तक पहुँचेगा, लो जी हुण मेरी सामने आ गई मौत। जदों मौत सामने नज़र आए ना बंदे नूं, ते वो जिहड़ी कैफियत होंदी है ना, कोई बंदा मुश्किल वक्त गुजरिया हुआ ना, उन्होंने ज़रा पुछो, या वो मेरी गल नूं चौखी समझेगा कि जिहड़ा इंज दे मौके चों निकल के आया, इंज दे मामलात चों निकल के आया कि वो कहता कि मैं मौत नूं हथ ला के आया वां। ठीक है, उन्होंने पुछ के वेखो कि वो फिर मंजर किवें दा हुंदा है। हज़रात हुजूर फरमाया उन्होंने हुण मौत अपने सामने नज़र आ रही है कि मैनूं हुण मौत आ जानी है। जदों उन्होंने पक्का यकीन हो गया हुण मेरी मौत करीब हलक खुशक हो गया, होंठ खुशक हो गए ने, पानी लभना को नहीं, किन्ना को भज लाँगा मैं हैं। फरमाया हुजूर उनकी फिर अख लग गई, अख लगी तो अख खोली तो सामने उन्होंने ऊँट भी नज़र आ गया, समान भी नज़र आ गया, हर शै ही नज़र आ गई। तो हुण तुसीं समझदार बंदे हो, किन्नी को खुशी हुई होनी उस बंदे नूं जिन्हें मौत सामने वेखी होए, तो फिर उन्होंने समान आउंदा सारा ऊँट नाल, बवा समान ऊँट मिल जाए तो फिर उन्होंने किन्नी खुशी हुई होनी है, किन्नी खुशी हुई होनी है। सियापा अर्ज की उनकी तो खुशी का आलम ही कोई नहीं रहना, उन्हें तो बड़ी खुशी हुई होनी है। इमामुल अंबिया आप फरमाया, ऐ मेरे सियाबा जिन्नी उस बंदे नूं खुशी हुई है ना, उस तो चौखी खुशी अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात नूं उदों हुंदी है जदों बंदा अल्लाह दा अपना बुरे आमाल लैके अल्लाह दी बारगाह दे अंदर आ जांदा, अल्लाह उन्होंने माफ़ फरमा छड़दा है। असी अज रब नूं भी राज़ी, अज असी अपने रब नूं भी राज़ी और करना है। ये जिहड़ी रात है ना, ये रात कोई आम रात नहीं हैगी, ये बड़ी बरकतां वाली रात है, बड़ी जनाबे वाली अजमतां वाली रात है। ये उन्होंने ही पता है जिहड़े जागण डे ने, और जिहड़े सुते ने उन्होंने कोई पता, उन्होंने की लगेगा कि ये रात दी इस रात का मकाम की है, इस रात की कदर की है, वो किवें
بابا بلے شاہ سرکار ہیں رحمت اللہ تعالی علیہ، آپ کی فرمایا، آپ فرمایا رات پوے تے بے دردانو تے سخ دی نیندر ہویا وے، انہاں نو کی پتہ ہے گا اور جڑے بے دھڑک ہو کے ستے نے اوہ انہاں نو کی پتہ ہے گا شب قدر کی شے آ، اوہ انہاں نو کی پتہ ہے گا جڑے انہاں نے شب قدر دی کوئی فضیلت نہیں ہے گی، اوہ اس رات سومو جویں عام روٹین دے اندر سوندے ہو، اور میں کہا تانوں کی پتہ ہے گا، فرمایا رات پوے تے بے دردانو تے سکھ دی نیندر ہویا وے، اور درد مندانو اور یاد سجن دی اور ست آیان جگاوے، یہ تو انہوں نے پتا ہے نا، جنہوں نے لگی ہے، جنہوں نے لگی کوئی نہیں انہوں نے کی پتا ہے گا شب قدر دی فضیلت کی ہے۔ ہن ذرا تسی توجہ فرمایا جے، اللہ فرما رہا ہے تسی آؤ میری بارگاہ دے اندر، میں تواڈے برے اعمال نیکیاں دے اندر تبدیل کر دیاں گا، وکان اللہ غفور الرحیم، کیونکہ او مالک بخشن والا بھی ہے اور مہربان بھی ہے، او مالک بخشن والا بھی ہے تے مہربان بھی ہے۔ حضرات جی وقار، اگر توبہ چاہتے ہو نا آسانی نال مل جائے، آسانی نال، ایک اور تو میں چھوٹا یا نکتہ دین لگا ہاں، پوائنٹ سمجھو جو بھی سمجھو، جدو تسی توبہ کرو نا تو وچ حضور دا وسیلہ پا کے توبہ کرو، توبہ کرو تو حضور دا وسیلہ پا کے توبہ کرو، میں کہنا کہ توبہ بڑی چھیتی اللہ قبول کرے گا، تواڈے گناہاں نوں نیکیاں دے اندر بڑی چھیتی بدل دے گا۔ وہ واقعہ تھوڑا جا پھر پڑھ لئیے نا، اپنے جناب اسی اپنے اولاد آدم اپنے باپ حضرت آدم علیہ السلام جدو آپ جنت دے اندر سن اور جنت دیاں جناب نعمتاں کھا رہے سن پی رہے سن، اور جس وقت اللہ فرمایا اے آدم اس درخت دے قریب نہیں جانا، اندہ پھل نہیں کھانا، اندہ دانا نہیں کھانا ہے گا، جس وقت ساڑھے بابا جان لے وہ دانا کھا لیا، اللہ تعالیٰ دی طرف حکم ہویا اے آدم جنت وچوں چلا جا۔ اللہ نے اپنی حکمت دے تحت حضرت آدم علیہ السلام نو جناب جنت وچوں زمین تے اتار دیتا، کیونکہ ایک حکمت سی، کوئی کہندے نے نبی کو غلطی ہوگی، کوئی کچھ کہندے نے، کوئی کچھ کہندے نے، میں غلطیاں نہیں ہوئیاں، یہ رب دیاں حکمتاں سن، آ دنیا بناونی سی اسی بھی ایتھے ہونا سی، جے او بابا نہ آندا تے پھر اسی کتھوں آنا سی، اے اللہ دیاں کی سن، اے حکمتاں سن۔ جدوں آپ آئے میں کہا حکمت بھی سی تے نال اللہ نے اپنے نبی دی شان بھی دسنی سی۔ حضرت آدم علیہ السلام اللہ دے نبی جس وقت اللہ دے حکم دے نال اس روح زمین تے آئے نے، جس وقت آئے بڑے پریشانی دی عالم دی اندر نے، بڑے غم دی عالم دی اندر نے، رو رو کے دعاواں کر دینے، یا اللہ مینوں معاف فرما دے، یا اللہ مینوں معاف فرما دے۔ جناب والی محدثین کتابہ دے اندر لکھ دے لے 300 سال تک اللہ دے نبی حضرت آدم علیہ السلام رو رو کے دعاواں کر دے رہے نے، لیکن کوئی دعا قبول نہیں ہو رہی، اللہ معافی نہیں دے رہا، توبہ نو قبول نہیں فرما رہا۔ اللہ دی طرف حکم ہویا، اللہ دی ذات نے اپنے نبی نو کچھ الفاظ سکھائے نے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔
جیڑی اسی یہ دعا کرنے ہیں نا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین، اے دعا حضرت آدم علیہ السلام ساڑے ابا جان دی اے دعا ہے جیڑی آپ اللہ دی بارگاہ دے اندر پڑھ دے اور دعا کر دے یا اللہ اسی خسارے دے اندر اسی نقصان دے اندر میرے کو غلطی ہو گئی یا اللہ میں نو معاف فرما دے۔ حضرات 350 سال لنگ گئے، کنے جی 350 سال گزر گئے۔ حضرت آدم علیہ السلام جس وقت اللہ دی ذات نے ویکھیا آدم بڑی پریشانی دے عالم دے اندر ہے، اپنیاں نظرہ نہیں اٹھاندا ہے، اپنی گردن جھکا کے بیٹھا رہندا ہے، پہاڑاں دی اندر جا جا کے دعاواں کردا ہے، غاراں دی اندر جا جا کے دعاواں کردا ہے۔ اللہ فرمایا اے میرے آدم ذرا نظرہ اٹھانا، اور جس وقت حضرت آدم علیہ السلام آپ نے گل سنی عرض کی تھی یا اللہ میں بڑا شرمندہ ہاں، میں بڑا پشیمانہ، میں اپنی نظرہ کیویں اٹھاواں؟ اللہ فرمایا اے آدم ایک واری نظر اٹھانا، اور ساڑھے بابا جان نے جس وقت نظر اٹھائی ہے ایسی نظر اٹھائی ہے عرش معلیٰ تے جا پہنچی ہے۔ حضرت آدم علیہ السلام آپ نے کی ویکھیا عرش معلیٰ تے کی لکھیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اللہ اللہ اکبر۔ حضرت آدم علیہ السلام نے عرش معلیٰ دے ویکھیا کلمہ لکھیا ہویا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ عرض کی تھی یا اللہ اور جیڑا تیرے نام دے نال نام آ رہا ہے اس نام دا وسیلہ پا کے میں دعا کرنا وا یا اللہ مینوں معاف فرما دے، میری توبہ نو قبول فرما لے۔ اینی گل ہوئی ہے اللہ فرمایا اے آدم اج تو واسطہ اوندا پا چھڑیا ہے اور جندے صدقے میں کل کائنات نو بنایا ہے۔ اے آدم جندے صدقے میں تینوں بنایا ہے، جندے صدقے میں آسمانہ نو بنایا، جندے صدقے میں جنت نو بنایا، جندے صدقے میں جہنم نو بنایا، جندے صدقے میں اس روح زمین نو بنایا، آسمان دی اندر سیاریاں تے ستاریاں نو بنایا ہے، میں سمندراں نو بنایا ہے، میں دریاواں دیاں لہراں نو بنایا ہے۔ اے آدم جندے صدقے میں تینوں بنایا ہے، اج واسطہ دا پا چھڑے آئی پھر میں تیری توبہ نو بھی قبول فرما لے آئے۔ اور میں کیا کہ حضرت آدم علیہ السلام اللہ رب العزت دی بارگاہ دے اندر سونے محمد دا وسیلہ پان، اللہ اس وسیلے نو رد نہیں بلکہ قبول فرمائے اور حضرت آدم دی معافی نو قبول فرما لوے۔ میں کہا اوتھے بھی اللہ دی ذات نے اپنے سونے نبی دی شان نو بلند کر چھڑے آئے، اوتھے بھی اپنے نبی دی شان نو ہلے سونا آیا نہیں، اب بولو نا ہلے سونا آیا نہیں، ہالے کسی دے شکم دی اندر آیا نہیں، ہالے تا جناب والی عرشاں دے نور سی۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات اسی وقار وسیلہ پیا سونے محمد دا تے کڈی چھتی توبہ قبول ہوئی، کنے سال بولو نا، ادھر والے بول دے پہنے، چلو 350 سال تھوڑے تا نہیں ہوندے، 350 سال توبہ کیتی معافی منگی نہیں ہوئی، سونے محمد دا نام دا وسیلہ پایا۔ بولو ذرا کندہ جی؟ سونے محمد دے نام دا وسیلہ پایا۔ سونیا یا اللہ جڑا تیرے نام دے نال نام محمد دا اس محمد دا وسیلہ میری توبہ نو قبول فرما لے، تو سارا کام حضرت آدم علیہ السلام دا ٹھیک ہو گیا۔ پھر ایسا کیوں نہ پڑھئے یہ نام کوئی کام
بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے یہ نام محمد۔ یہ جدوں بندہ توبہ کر لینا نا، توبہ کر لینا سارے گناہ۔ حضرت یونس علیہ السلام دی قوم سی، آپ نے نا انہوں نے دن رات واعظ و نصیحت کرنی، توجہ فرمایا جی، دن رات واعظ و نصیحت کرنی، دن رات انہوں نے تبلیغ کرنی۔ انہوں دا کام پتہ کی سی، ادوں نا کچھ لوگ بڑے محنت دے نال پہاڑاں نو کٹھا کر دے، پہاڑاں نو کٹھیاں کر کے پھر جناب انہاں دیاں جناب اٹاں بنا دے دیواراں واسطے، وہ پھر انی محنت کر کے نا پھر ایک مکان بندا ہی، چل شاباش، پھر ایک مکان وہ بنا دے سن، تے وہ پھر جڑا کوئی سہندا بندہ ہوندا سی نا، وہ آندا سی لے بھئی بن گیا ہی مکان، جاندے ہی انہیں قبضہ کر لینا، پیچھے ہٹ دے۔ پھر انہیں جو دوجا سب تو بڑا گناہ کی سی، وہ دوسرا گناہ ہے سی، وہ پتہ ہی کرتے سن، وہ نا ناپ تول دے اندر کمی کرتے سن، ٹھیک ہے۔ تو پھر جدو اللہ دے نبی نے سمجھانا حضرت یونس علیہ السلام نے، تو پھر اگوں انہوں نے پتہ کیا کہنا، اگوں آپ دی گستاخی کرنی اور نازیبہ کلمات بولنے۔ میں نہیں بولدا زبان تے لیا، میری نہیں غیرت گوارا کر دی، لیکن انہوں نے بڑے عجیب و غریب جملے بولنے۔ تو پھر ایک دن ایسا آیا، اللہ دے نبی نے سمجھایا، جدو سمجھایا نا، بیٹھ جا پتر ہے، جدو اللہ دے نبی نے سمجھایا تو انہوں نے اگوں اللہ دے نبی دی گستاخی کی تھی، مذاق بنانا شروع کر دیتا۔ جدو مذاق بنانا شروع کر دیتا نا، تو اللہ دے نبی حضرت یونس علیہ السلام آپ نے اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے، دعا کی تھی، یا اللہ انہاں نو 40 دنوں دے اندر عذاب دے اندر مبتلا کر دے۔ میں کہ ایک پاس حضور نے پتھر بھی کھا کے بدعا، وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر، آئے ہائے ہائے، یہ تو ساڈا نبی ہے نا، کیا بات ہے۔ ادھر گستاخی ہوئی، نہیں گوارا، بیجتی نہیں گوارا، جناب اللہ دی بارگاہ چ دعا کی تھی، یا اللہ اس قوم نو عذاب دے اندر مبتلا کر دے 40 دنوں دے اندر۔ حضرت یونس علیہ السلام دعا کر دی تھی، ہن اللہ دا نبی دعا کرے قبول نہ بھی ہو نہیں سکتا، اللہ نے دعا قبول کر لی۔ جدوں ویکھیا نا کہ لگدا ہن عذاب آؤے، اللہ دے نبی حضرت یونس علیہ السلام آپ اتوں ہجرت کر گئے، اس پنڈوں اس شہر چوں اس علاقے چوں نکل گیا۔ جدوں نکلے نا، یہ اللہ دی حکم دے نال نہیں، اپنی مرضی نال نکل گیا۔ انہاں جڑے معاملات بنے، پھر آپ دریا دے کنارے جا رہے ہوتے، دریا دے وچ گئے، پھر مچھلی نے نکل لیا، پھر آپ مچھلی دے پیٹ دے اندر، یہ واقعہ ہو اگے سارا چلتا ہے۔ یہ صرف جڑا مچھلی دے پیٹ دے اندر رہے نا، یہ اپنی مرضی نال جدوں حضرت یونس علیہ السلام آپ پنڈوں نکلے سن، یہ سارا ان دی وجہ تو یہ آپ نے جڑا یہ منظر ویکھیا سی۔ ہن ذرا ہویا کہ جس وقت ویکھیا نا عذاب آ گیا ہے، ادھروں بھی کالی آندھی، ادھروں بھی کالی آندھی، اتوں جناب سرخ آندھی، اینی تیز آندھی، درخت پڈیچنا شروع ہو گیا۔ درخت وچ انہاں دے نا کچھ سیانے لوگ سن، انہوں نے آکھیا یار گل ہے ساڈے تو پہلے بھی نبی گزرے نے، انہاں تے بھی بڑے عذاب آئے نے، تو یہ نہ ہوئے کہ واقعی اللہ دے نبی ہونے انہوں نے دعا کی تھی تو یہ عذاب ہی نہ ساڑے دیا آگے ہوئے۔ ہون جناب والی حضرت یونس علیہ السلام آپ بستی دے وچوں نکلے نے، اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی ہے، اللہ نے دعا نو رد نہیں فرمایا بلکہ قبول فرمایا۔ ایک طرفوں کالیاں دی آئی ہے، ایک طرفوں سرخاں دی آئی ہے، اتنی تیز آندھی آ رہی ہے، درخت بھی زمین دے وچوں نکل کے ہواواں دے اندر اڑ دے پہنے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اور ذرا توجہ فرمایا نے حضرت یونس علیہ السلام دی قوم اکٹھی ہو گئی، جمع ہو کے اللہ دی بارگاہ دی اندر دعا کیتی ہے، یا اللہ
اساں معافی منگنے اساں تیرے نبی دی گستاخی کی دیئے یا اللہ سانو معاف فرما دے اور میں کیا اس تو پہلے حضرت لوط علیہ السلام حضرت نوح علیہ السلام بڑے بڑے انبیاء جلیل القدر انبیاء گزرے نے اور سارے نبی تقریباً نبیاں دی امتاں تے عذاب آیا ہے جدو عذاب آیا ہے کسے دا عذاب واپس نہیں پلٹیا ساریاں تے عذاب آ کے رہا ہے جس وقت اللہ دے نبی حضرت یونس علیہ السلام دی قوم نے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی اوہ اللہ دیو بندیو توجہ فرمایا جے اندھیری آب و تاب دی اندر ہے کالیاں گھٹاواں چھا گئیاں نے جس وقت ویکھیا اللہ ساڑی معافی نو قبول نہیں کر رہا انہاں لوگاں نے کی کیتا اپنے خیمیاں دے وچوں اپنیاں بیویاں نو لے کے آ گئے نے اپنے چھوٹے چھوٹے بچیاں نو لے کے آ گئے نے اپنے ننے ننے شہزادیاں نو لے کے آ گئے نے اور سارے نے سجدہ کیتا ہے اپنا سر زمین تے رکھے آئے اور رو کے دعا کیتی ہے یا اللہ معاف فرما دے ساڑی توبہ نو قبول فرما لے اس عذاب تو سانو نجات دلا جس وقت معصوم بچیاں نے چھوٹے چھوٹے بچیاں نے اللہ دی بارگاہ دی اندر ہاتھ اٹھائے نے اور میں کیا آیا ہویا عذاب بھی ٹڑ گیا ہے اور میں کیا وجہ کیے اور جدو بندہ اندروں ہو کے اپنے رب دی بارگاہ دی اندر آ جاندہ ہے اللہ توبہ نو قبول فرما لیندہ ہے پھر آیا ہویا عذاب بھی ٹڑ جاندہ ہے پھر عذاب آیا ہویا بھی ٹڑ جاندہ ہے جڑے ہون ساڑے کران دے اندر بے برکتی دا عذاب ہے دا حسد دا عذاب ہے اسی کہنے برکت نہیں کر دی اندر ہوندی اور میں کیا یہ جڑے عذاب آ رہے نا لڑائی جھگڑے فساد یہ نکے موٹے جڑے معاملات بندے نے کار دے اندر چین کوئی نہیں کار دے اندر سکون کوئی نہیں یہ عذاب نے اللہ دی طرفوں یہ وجہ کی ہے اسا سوچیے ذرا کہ اسی اللہ نو ناراض تھا نہیں کیتا ہویا کدی ویکھو ذرا سوچو کار دے اندر کوئی بے نماز تھا نہیں ہے گا تسی سجدہ جناب کرو زمین تے اپنا سر رکھو تے ویکھو پھر اللہ دی طرفوں آیا عذاب اگر حضرت یونس علیہ السلام دی امت تے ٹر سکدا ہے تے پھر امام الانبیاء دی امت تا ہے ہی لاڈلی امت ہے جدو او دعا کرے گی اللہ اس اپنے لاڈلے نبی دی لاڈلی امت دی توبہ نو بھی قبول فرمائے گا میاں صاحب فرماندے نے جے میں ویکھاں اوے عملہ والے تے کچھ نہیں میرے اوے پلے اوے جے میں ویکھاں اوے رحمت رب دی تے بلے بلے بلے